جوسر مشیناں صحیح کرا لو، کپڑے والیاں مشیناں صحیح کرا لو، تھرموساں نوں سیسے پوا لو، نویں تھرموس لا لو۔ بھائی بازار وچ آ گیا اے، جوسر مشیناں صحیح کرا لو، نویں تھرموس لے لو، تھرموساں نوں سیسے پوا لو۔ آ ویکھیں نا، ہن پریشانی لگ گئی نا۔ او رانی گئی تے گئی کیہڑے پاسے؟ پتہ نہیں کدھر گئی، چل بس بیٹھی سی تے ٹر پئی۔ میں تے کہیا کھرے باہر چلی۔ کنی میں ہن کہیا اوہدی شادی کر دے۔ میں ہن اپنی بھین دی شادی کرنی ای کرنی اے، بھاویں جتھے مرضی کراں۔ ٹھیک اے نا؟ ہن لبھ پوے سہی مینوں اک واری۔ السلام علیکم بیٹا۔ وعلیکم السلام۔ بیٹا، ایہہ ٹوٹی جیہڑی نا خراب اے تے ایہہ صحیح کر کے دے دیو۔ اچھا کر منڈے۔ بابا۔ ہاں جی۔ تیری نیت خراب اے، ٹوٹی نہیں خراب۔ او جدوں چاہ پان اے نا، کدے اتوں ٹھنڈی اک دن ہو جاندی، دوجے دن تھلوں ہو جاندی۔ ہن بابا جی تہاڈی عمر ای ٹھنڈی، ہن کتھوں تہانوں ہر شے تازی رہے؟ او ایندے تاں سیسہ ای کوئی، ہر شے ٹھنڈی ہونی اے۔ چلو۔ اوئے بابا تیرا ککھ نہ رہوے، او تیرے سر تے تاں جنڈا کوئی، شالا داونیاں کھاویں۔ چل بیٹا، پٹھا پا دے ہن، فیر تاں نہیں کرنا۔ سیسہ پٹھا پا دے۔ ہاں، بھئی ٹھنڈی نہ ہووے۔ تے چاہ کدوں پیسیں؟ رہ دو۔ ایہہ رہ دو۔ ایتھوں مڑ نہیں نکلنی۔ ٹوٹی تھلے نہیں لگ سکدی۔ نہیں، نہیں۔ بابا جی، روپیہ لگے گا 950۔ 950۔ جاپانی سیسہ پا دیاں گے۔ ٹھیک ہو گیا بیٹا، کوئی رعایت کر لے۔ چلو 50 چھڈ دینے آں۔ چلو ٹھیک ہے۔ ہاں۔ پا دے۔ پیسے دتی جا، 20 منٹاں بعد آویں، سیسہ پیا پیا ہوسی۔ ٹھیک ہو گیا جی۔ دئیے پیسے؟ ہاں جی، ہاں جی، ہاں جی، دئیے۔ پیڑے والا پنڈ چنگا یار، بڑی سیل ہو گئی اپنی کدوں دے آئے۔ او بھائی جی، استاد جی، آپاں ویکھ لا در بدر دھکے کھانے آں۔ آپاں نوں ہالی ادھا گھنٹہ ہویا تے ویکھ لا نقداں نال وی سودا وکیا تے جیہڑے سیسے پواون والے ہن، او وی بندے آندے پئے نیں۔ تے آہ اگاں نال ای دکان اے بشیر قصائی دی۔ اچھا۔ اوئے بڑی پیڑے تے مشہور دکان اے۔ درجن کیلیاں دی توں مینوں لے کے کھوانی۔ او بشیر قصائی کول؟ ہاں جی، آہ اینا مال تاں وکیا استاد جی، ہن کوئی غیرت کر جا۔ یار کھوا دیساں، کھوا دیساں، کیہڑی گل اے کہ کیلیاں دی درجن، کیہڑی گل، توں میرا بڑا جوسر مشین صحیح کرا لو، تھرموساں نوں سیسے پوا لو، واشر مشیناں صحیح کرا لو۔ ایہہ منہ کیوں پٹی کھڑا؟ میری وی کوئی سن لا۔ کون مریا؟ او کوئی نہیں مریا۔ ہاں۔ اک تھرمس چاہیدا چھوٹا جیہا، کیونکہ میں اکلا رہنا، تھوڑی جیہی چاہ پکائی وچ گتی اٹ کے پی لیواں گرم گرم۔ او سیٹ کرو بھائی۔ چھوٹا ہو۔ ہاں، آہ بالکل ٹھیک اے۔ اوکے۔ ہاں، کتنے دا؟ 700 روپیہ۔ شرم نہیں تینوں آندی پئی؟ ایڈا سارا تھرمس تے 700 دا۔ موبائل وی تاں ایڈا کو ہوندا تے کتنے دا ہوندا؟ ہزاراں دا۔ او گل کریندا، گل کرائی سی۔ تے چاہ وی تاں ڈپھنی آئی۔ او چاہ تاں وچے پئی رہنی، او تاں فون تے پتہ نہیں کتھے کتھے گلاں جاندیاں نیں، باہر گلاں وگ جاندیاں۔ تتر متر ہو جا، توں نہیں لینا تاں۔ آ میاں جائز مناسب کر لا۔ 750۔ تے 350 لے لا۔ نہیں۔ اے ڈکو نا، اے 350 دے۔ میں کیہڑا نت نت آکھنا یار بندہ، تیرے نال میں نہیں تروڑنی چاہیدی۔ آئی۔ آئی لا۔ پیسے ہوراں دے۔ پورا تھرمس دی گل ہوئی تے ڈھکن مینوں پتہ نہیں پیا۔ تے بھائی جی باقی دیسیں تے تھرموس لیسیں، 750 پورا دے۔ کوئی گھٹانے شٹانے تو کوئی نہیں ہے؟ 1 روپیہ نہیں گھٹنا بھائی، کمپنی دا مال اے۔ ایہہ میرے مامے دی دکان پچھے نہیں اے۔ آ تیرے مامے دی دکان ہوندی، مڑ وی توں ایہو ریٹ لانا ہا۔ دل کردی تے لاؤ، نہیں تے دماغ نہ خراب کر۔ او کوئی ہن 50 چھڈ، 700 تے لے لا۔ چل 700 دے دے۔ آ پھڑ۔ اے لے۔ یا اللہ تیرے نصیباں چ کرے۔ ذلیل جیہا، نکا جیہا تھرماس ہے۔ کیا بات ہے، کیا بات ہے، روزی رب دیندا پیا۔ ٹھیک، ٹھیک۔ ہاں بیٹا، میرا ہو گیا ٹھیک گلر؟ گلر نہیں جی، تھرمس، تھرمس۔ ہاں، تھرموس، تھرموس، بالکل۔ چاہ گرم نہیں پانی۔ ٹھیک ہے جی۔ ٹھار کے پانی ہے تے پھر تاں لینی، تتی رہے گی۔ برف پا کے۔ ہاں۔ ٹھیک ہو گیا جی۔ مہربانی، شکریہ، thank you very thank you. میاں اللہ حیاتی کرے۔ ہور نہیں دسی۔ ہن اگاں چلے استاد جی۔ کیلے کھواواں تینوں پہلے۔ کیلے۔ بشیرے قصائی کولوں۔ بشیرے قصائی۔ جوسر مشین صحیح کرا لو، شیشے پوا لو۔ ہور جی؟ تے گیچی رمبا، تے اینگن مینگن۔ ایہہ کی ہے؟ ایہہ میرا ڈائیلاگ۔ ایہہ تینوں میں آکھیا ہی نہیں تھا، اپنے کول گیچی رمبا ہیگا؟ او استاد جی، تینوں نہیں پتا، آئے ویکھ۔ اچھا۔ اینوں میں کہنا گیچی رمبا۔ اچھا، اچھا۔ ایہہ ہیگا گیس والے چولہے دا، آٹومیٹک دا۔ ٹھیک ہے۔ او وی آپاں صحیح کرنا ہے، تینوں تاں پورا پتا کوئی نہیں، کیونکہ میتھوں سکوٹری چلدی نہیں۔ ہاں، میں تیرا استاد ہاں۔ اے آ ویکھ، آ جوسر مشین دا سامان۔ چلو، جتھے اوہنے بندے نے صحیح دسیا نا، اوتھے صحیح گل کیتی۔ ہاں، وہ جا رہی ہے۔ ایندا خیال رکھ، طبیعت تھوڑا گرے جاندی۔ انج نوں جا رہی ہے، انج نوں۔ خیال رکھ۔ جوسر مشین صحیح کرا لو، واشر مشین صحیح کرا لو۔ او چٹکی، توں؟ اوئے میں تیرے مگر گلی گلی، اوئے پنڈ پنڈ پھریا، شکر کر کہ اس پنڈ چ توں مینوں مل گئی۔ توں ایتھے رہنی ایں؟ وے اڑیا، میں وی تیری خاطر گھروں نس کے آ گئی آں۔ تے ہن دیر کاہدی؟ اوئے میاں، اللہ تیری حیاتی کرے تے رب تیری زندگی کرے، پر ہونی کوئی نہیں۔ میرا کم ہو گیا، ہن میں نکلنا، توں جا تے تیرا کم جان۔ او لکھ دی لعنت، پہلے میری گل تاں سن لے۔ توں آیا میرے نال پھیری تے ہیں، تے توں ایہہ کی کارنامہ کردا پیا؟ پنڈ والے مینوں کٹن دے، اللہ دے بندیا۔ او چٹکی، گل تے سن، ٹھہر تے جا، ٹھہر تے جا۔ کدے؟ کدے نکل جاندے نیں؟ بڑے آوازاں ماریاں نیں مگروں۔ بھجیا جا۔ کدے؟ توں میری عزت رول جاندی ایں؟ تے بھراوا، توں اپنی عزت نہ رول۔ میرے حصے جگہ دے، کیوں نہیں دینا توں؟ 5 کلے ساری تیری جگہ تے جگہ دے دیواں۔ میرے حصے تے مینوں جگہ دے، میری پسند دی مینوں شادی کرن دے، میں تیری عزت نہیں رولدی بس۔ میں تیری شادی اوتھے کرساں جس جہیز دتا، جس دے 10 کلے زمین ہے، اوہنوں دینی۔ بس ایسے لالچ چ تے میں بیٹھی بیٹھی بڈھی ہوئی جانی ہیگی اے۔ تسی کہندے میں اوتھے شادی کرنی جیہڑا مینوں جہیز دیوے، تہانوں کلے دیوے، تہاڈے ناں لاوے۔ چپ کر، ذلیل دی۔ توں کھوہ تے جا کے آپدے بھرا دی عزت بنا رہی ایں۔ تیرے کول کی ہے جیہڑا اینوں لئی جانا؟ میرے کول ٹاہلی دا کلا۔ چپ کر جڈی لالچن میری بھرجائی، چھڈ مینوں۔ بچیا۔ ککاں دا کلا، بیل دا کلا۔ تے میرے کول لتر، چمڑے دا لتر۔ میرے نہ مار، نہ مار۔ گل سن۔ اک ہور مارو۔ تیری شادی تاں کرانا۔ ہاں جی۔ جیہڑے ایندے حصے دے 5 کلے زمین ہے، ہاں۔ اوہ توں آکھنے نا اسی نہیں لیندے۔ جی، اسی صلاح کر کے تہانوں دسنے آں۔ چوہدری صاحب، میری کوئی غلطی نہیں، مینوں کجھ نہ کہنا۔ مینوں نہیں پتا سی ایہنے آہ کم کرنا ہے۔ میرے نال تے دیہاڑی تے لگا پھردا سی تے مینوں معافی دیو۔ ایہدے نال جو کرنا ہے کرو۔ پھیری والے، تیرا کوئی قصور نہیں، توں جا تے ٹڈے جے نال اسی آپ گل کر لینے، اینوں میں صلاحواں کرانیاں 5 کلیاں دی۔ بھائی جان، میری گل سنو، گل پتہ کی ہے؟ میری پسند دی شادی ہون دیو تے انج کرو، 2.5 کلے تسی رکھ لیا جے، 2.5 مینوں دے دیا جے۔ اوئے، میں زمین نہیں دینی۔ توں زمین سانوں نہ دے، اسی شادی وی آپدی پسند دی کرساں تے جیہڑا دھیاں بھیناں دا حق کھاندا پیا نا، او حکومت گھراں چ آ کے تے زمیناں انہاں نوں لے کے دیندی پئی ہے۔ ہاں؟ ہاں۔ مزید اچھی تے فنی ویڈیوز دیکھن واسطے تہاڈے اپنے چینل بھٹی دا ڈیرہ نوں لائک، فالو، شیئر تے سبسکرائب ضرور کر لو تاکہ ساڈیاں آن والیاں اچھی تے فنی ویڈیوز تہاڈے تک پہنچ سکن۔ شکریہ۔